آؤ سید. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. الہ العالمین رب العالمین پروردگار عالم. سورہ فاتحہ و سورہ اخلاص دا ثواب، ذکر محمد و آل محمد دا ثواب، نظر و نیاز دا ثواب، بتوسل پنجتن پاک بارہ امام چاردہ معصومین، 72 تن شہداء کربلا، 1,24,000 انبیاء، بالخصوص سلطان انبیاء، بالخصوص سید الشہداء حضرت امام حسین علیہ السلام دے توسل نال اس دا ثواب مرحومہ سید عبید سید شہید کاظمی صاحب دی والدہ مائدہ دے نام علام امال شامل فرما. مرحومہ دے گناہ صغیر و کبیر معاف فرما، درجات بلند فرما. جوار جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ حج اعلی مقام عطا فرما. اس خاندان دے جتنے مرحومین مرحومات ٹور گئے میرا اللہ انہاں سانین یا قبران تے رحم فرما. بالخصوص جتنے بھی سادات مومنین شیعہ سنی رب العزت اسا موجودہ قرآن و اہل بیت دواستی اسا سارین یا اموات تے رحم فرما. وارث زمانہ دے ظہور تاجیل فرما. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد وعجل فرجہم یا مولتی یا فاطمة وغسنی رب اشرح لی صدری ویاسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام. یا ابا الفضل العباس صلی اللہ محمد. بسم اللہ. اس اعتماد اجازت کے بلا بسم اللہ. تھوڑی جی زحمت کرنے دو، ایک دو قدم اگے تشریف لے آؤ. اس پاس ایک مرلہ جا خالی پئی ہے، ذکر پاک دی زینت پڑھنا ہویا. میں کوئی فرد واحد دے طور تنی سارن میں گزارش کیتی ہے، جتنا اگے تشریف ہنا سو روحانیت اچ مزید اضافہ ہو سی. بھائی جان تسا زحمت کر دے، تھوڑی جی تھے آ جاؤ، تسا ہی تھوڑی جی تکلیف کرے سو. شاہ صاحب قبلہ پاک بادشاہ سلامت. محمد و آل محمد بلند تر صلوات. صلی اللہ آل محمد. بسم اللہ. زحمت ہے تھوڑا جی اگر اس پاسے آ جاندے تو بہتر سے سارے آباد. پاک بادشاہ سلام. آؤ سہیں نہیں سیاست قبلہ حیدری نہیں شاہ جی آ جاؤ آؤ. بسم اللہ. اللہ اکبر. یا رسول اللہ حیدری یا بسم اللہ. زندہ باد مرد آباد بے شمار. اللہم صلی علی محمد و آل محمد. سلامت رہو، آباد رہو معزز سمعین گرامی قدر واجب الاحترام بزرگوں، میرے نوجوان دوستو.
میں ہر مجلس دے آغاز خداوند متعال دی بارگاہ مقدس قابل مستجاب لائق قبول سمیدوں یا دعا منگ درانا پروردگار عالم بتوسل چہردہ معصومین بتوسل قرآن و اہل بیت مجلس امام حسین دا اہتمام و انسلام کرنا لے سادات عظام دا اہتمام ذکر اور دیگر احباب دا بدنی مالی جانی تعاون من جملہ مومنین مومنات دا اس مجلس پاک دا وچ نیک ارادہ نال ٹرایا میرے تو پہلا میں حقیر دی نوکری میرے بعد اچ پڑھنا دی پڑھائی تسا سارے سادات و مومنین مومنات شیعہ سنی حضرات دا یہ ذکر محمد و آل محمد سماعت فرماونا رب العزت بتوسلے چہردہ معصومین بتوسلے قرآن و اہل بیت ایک کلیل جو عبادت بارگاہ خداوند وچ میرا عظیم اللہ قبول فرما اور رب العزت تمام محبان آل محمد موالیان حیدر قرار ماتم داران شبیر علیہ السلام کو سوائے غم حسنین شریفین دے کائنات دے تمام آفات ارضی و سماوی تو محفوظ فرماون تہ دل نال میں ایک دعا منگنا میرا مالک اے اتحاد اتفاق اے مل بانا چونکہ منزل شیعہ سنیاں دی ہکو ہے ٹھیک ہے رب العزت ہمیشہ شیعہ سنیاں نو ایک پلیٹ فارم تے جمع ہون دی توفیق عطا فرما بالخصوص تمام مریضاں نو صحت عطا فرما بے رزق نو رزق عطا فرما مقروضین دے قرض عطا فرما پریشان المومنین یا میرا اللہ پریشانیاں دور فرما بالخصوص کالمی صاحب دی اہلیہ نو میرا مالک مکمل شفا عطا فرما بھائی عارف نو مالک شفا عطا فرما دیگر مریضان نو میرا مالک صحت عطا فرما جو آرزوائن جو حاجاتن میرا اللہ خدا دی ایک صفت ہے علیم بذات الصدور دلوں کے حال بہتر جاننے والا ٹھیک ہے پروردگار تو دلوں دے حال بہتر جاننا ہے رب العزت اپنی عظمت و جلالت دا واسطہ ہی اپنی وعدانیت دا واسطہ ہی اپنے لا شریک ہون دا واسطہ ہی تیرا کوئی شریک نہیں تو محمد و آل محمد جیسی عظیم مخلوق دا بھی خالق ہے خالق عالمین ہے رب العزت اپنی اس عظیم صفت واسطہ ہی جتنے ہاتھ بلندن سانیہ دعا مستجاب ہو قبول فرما وارث زمانہ دے ظہوری تاجیل فرما سانیہ دعا دی قبولیت واسطے صلوات ہکو تے بلند آواز نال فرما اللہم صلی اللہ محمد آل محمد مالک زندگی دراز فرماوے مولا اس ویلن آباد و شاد رکھے عمران شاہ جی تھوڑے جا ساؤنڈ دی سیٹنگ کرے سو اپنے ہاتھاں نال ایک تجرہ ہے وہ آواز تھوڑا جا وداؤ ہی صحیح میں ایک اور بیس دے میں جناب دے سامنے ماہ ربیع الاول طول نہ ہو جائے اپنے وقت دے اندر نہیں چاہ جی سائر دے بیٹھو میرے بھائیو تسی اگر اتھے آ جاؤ تو اللہ تن سلامت رکھے آؤ بہت شکریہ سے مالک تن سلامت رکھے اللہ دے ایکو صحیح تھوڑے جو میں چونکہ 35 سال تو بعد سے امام حسین دا کنا 35 سال تو الحمدللہ میری اتنی حیثیت اوقات نہیں جتنے سادات و مومنین دی دعا دا صدقہ میرے اللہ اور معصوم دا کرام ہے 35 سال دی ذاکری کوشش کی تھی یہ دائرہ شریعت اور دائرہ ادب دے اندر رہ کے میرا دل خوش ہو گیا ہے میں ایز ذاکر حسین چونکہ کاظمی سادات دا گھر ہے کاظمی سادات دی مور میری ذاکری تے علماء وچوں ایک صفحہ علماء وچوں بہت بڑا میرے ملک دا نام عالم بعمل اور صحیح عالم وارث ممبر بھی ہیں سید بھی ہیں ساڑھے اساتذہ ہی انہاں دا شمار ہے کہ بروکابہ علامہ سید حسنین نقوی صاحب کی بلا تشریف رکھ دیں الحمدللہ ساری زندگی اپنا ایک انہاں جڑا ہدف رکھیا ہے وہ اس تے قائم رہیں ٹھیک ہے جی ایسی عظیم شخصیات بھی میرا مالک زندگی دراز فرماوے مولا تن سلامت رکھے تو میں گزارش یہ پہ کردہ ہوں کہ میں پیچھے بہ کے فخر شاہ سب پردے رہے مولا ندی توفیقات خیر چیزافہ کرے تو رہا کمال میان سماعت ہے چونکہ یقیناً جناب دا تعلق سرائکی علاقے والی ہے کیڑی جگہ تو تسا بسم اللہ میں پہلی مجلس 94 اچ 15-16 مارچ کوٹلہ حاجی شاہ 18 سال دی ایج میں بالکل میں اتھائی نصیر بھٹے کو پڑے آئی اللہ بخش ایم پی اے کو لوئے بہو الحمدللہ طویل وقت سرکار دی نوکری ٹوٹلی یہ ساری سروس 5 یا 6 محرم میرے پہاڑ دن یک کے وہیں پڑھ دے آسا یہ سالی میں ملتان ہم مظفر گڑھ ہم ہڑیا سے
تو یہ عقیدت ہوندی ہے ہر زبان یا ہر بندہ ان عظیم ہستیاں دا ذکر سن کے بول ہی نہیں سکتا. عقیدت والے اہل سنت آئے بیٹھے. میں شوکت نیر عزیز ذاکر حسین تھوڑا شکریہ ادا کرنا، تھوڑے حق شیعہ تو بھی پہلے دعا کرنا میرا مولا تمہیں سلامت رکھے اور اس عظیم گھر دی محبت تے قائم رکھے، دشمنوں دے شر تو تساں محفوظ رہو. جو حاجات یقیناً جڑے میرے اے نظریات تو میرے سرداراں دے کیا ارادے حسن تھوڑے بارے. ٹھیک ہے جی، اللہ تعالیٰ عطا فرماوے، مولا سلامت رکھے. تو میں بھائی جان پیغمبر اسلام دی نعت اور تھوڑی موجودگی دا فائدہ اٹھانا ہے، سرائکی زبان دی نعت میں سنانا چاہنا. ٹھیک ہے، ایک صلوات میں آواز بلند پڑھو میرے بادشاہ دی ذات صلی اللہ آل محمد. بلند آواز نال درود پاک معصوم دی ذات تے تھوڑا جا شاہ جی آواز کھلے سو بما ایک دے. حاجت روائی جیند بوئے دی، حاجت روائی جیند بوئے دی، حاجت روائی جیند بوئے دی، حاجت روائی پڑھا لکھا میں بیٹھن بوئے دی، حاجت روائی جیند بوئے دی، نعرہ حیدری جیند بوئے دی، حاجت روائی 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 جیند بوئے دی، ازلی گدائے سونا مصطفیٰ. زندگی ہوئے تھوڑی اللہ حضرت فرماوے آتمن امکان کے نعرہ حیدری. سونی سطر میں قبول فرمائے تو سا اللہ حضرت فرماوے اگلی سطر پیش کرنا چاہنا. حاجت روائی جیند بوئے دی، حاجت روائی جیند بوئے دی، حاجت روائی جیند بوئے دی، ازلی گدائے سونا مصطفیٰ، مشکل کشائی پہچان جیندی. توجہ حضور. مشکل کشائی پہچان جیندی، مشکل کشائی پہچان جیندی، مشکل کشائی پہچان جیندی، مشکل کشائی سونا مصطفیٰ. بلند آواز نال حیدری. سلامت رہو حیدری. زندگیوں میں خدا حضرت فرماوے. میں شعر عرض کرنا چاہنا بھائی جان پوری توجہ. شعر پہ سنائنا تھوڑی اور اپنی عبادت واسطے. سورج دا ایک نام خورشید بھی ہے. ٹھیک ہے صحیح. یہ جڑے طلوع ہوندہ ہے سورج شمس ایک دم پوری کائنات تے یہ روشنی چھاویں دیئے. میں دسنا چاہنا کو صرف پنڈی اسلام آباد تو نہیں، اٹک چکوال تو نہیں، پوری دنیا تے، ملک پاکستان تو نہیں پوری دنیا تے یہ یکدم چھاویں دے. اس دی وجہ کیا ہے بھائی جان پوری توجہ. شوکت نیر آج دے اس ذکر دی دسنا چاہنا ہے جو اے روشنی کتھوں گندا ہے. مکمل طور جانا شیر مناروں کی نبائی. چیند کرم دی خیرات منگ کے خورشید جگتے چانن ونڈے. زندگی ہوئے تو مالک سلامت رکھے. اللہ حضرت فرماوے بھائی جان توجہ. ایک کتھوں گندا روشنی چانن ایک کتھوں گندا پوری طور کی نبائی. چیند کرم دی خیرات منگ کے خورشید جگتے چانن ونڈے. چیند کرم دی خیرات منگ کے خورشید جگتے چان ونے نالین جیندی اکھیاں تے لا کے، نالین جیندی اکھیاں تے لا کے، نالین جیندی اکھیاں تے لا کے، نالین جیندی
अखियां ते लाके नालैन चली अखियां ते लाके नालैन चली अखियां ते लाके जिंदा चल दिया है सोना मुस्तफा सलामत रहो नालैन जैंदी अखियां ते लाके लेंदा चंद जिया है सोना मुस्तफा है। अगला शेर अर्ज करना चाहना तुसा टेलीविजन ते आजान सुन दे हो किबला आजान के बाद तर्जमा करें दिन बिरादरान कि उनको मकाम महमूद तक पहुंचा के जिसका तूने उनसे वादा किया। ठीक है मकाम महमूद उलमा तशरीफ फरमाए बाबा हसन शाह जी किबला मकाम महमूद तक पहुंचा कि जिसका तूने उनसे वादा किया है। मैं दसना चाहना इस मदाए मुस्तफा के नजदीक और मकाम महमूद क्या है। मेरा पाक बादशाह मेरा मुस्तफा मेरा सरदार आलमीन दी कुल्ली रहमत अल्लाह दा प्यारा मकाम महमूद दा मोहताज नहीं। मेरा नजरिया क्या है कायनात बल्कि कायनात छोटी इन क्यों ना खा 18,000 आलमीन तो हुसैन दे नाने दी हुकूमत ज़िलन बुलंद करके शेर से बात फरमाओ कि भाई सारे जहां मसजूद आ गए दसर मकाम महमूद आ गए। जिंदगी हो तारी अल्लाह हजरत फरमावे बिरादरान अहले सुन्नत के नजदीक 12 रबीउल अव्वल अहले तशय्युद के नजदीक 17 फर्क 5 दा है। गल कोई एडी वड्डी कोई नहीं भाईजान 12 होवे या 17 होवे आया तो आलमीन दे वास्ते रहमत बन के पूरी तौर जाना शेर मुनालो कि भाई सारे जहां मसजूद आ गए दसर मकाम महमूद आ गए। सारे जहां मसजूद आ गए दसर मकाम महमूद आ गए। आली नसब है अहमद लकब है आली नसब है अहमद लकब है आली नसब है अहमद लकब है नूर खुदा है सोना मुस्तफा है। या अली सलामत रहो इजाजत हो तो अगला शेर सुनावा इस नात का सारे का दिल चाहते जनाब जेडे सुनना चाहते हाथ बुलंद करके नारा हैदरी जिंदगी दराज होने मालिक सलामत रखे खुदा तुम्हारी अकीदत कबूल फरमावे। मैं अगला शेर अर्ज करना चाहना कितनी सोहनिया घड़ियां हन कितने प्यारे ओ लम्हात हन काज़मी साहब जेडे वेले हुसैन दे नामे दा दुनिया ते ज़हरी ज़हूर होया है। ठीक है दुनिया ते ज़हरी ज़हूर होया उन्हें लम्हात थे मैं एक शेर अर्ज करना चाहना पूरी तौर की मैं भाई सलवात दी है रिम जिम जहां थे सल्ले अला दे नगमे लबाते। सलामत रहो अल्लाह हज़रत फरमावे मालिक सलामत रखे थोड़ा जा आवाज खुला है शेर मुकम्मल करना चाहना कि मैं भाई सलवात दी है रिम जिम जहां थे सल्ले अला दे नगमे लबाते। सलवात दी है रिम जिम जहां थे सल्ले अला दे नगमे लबाते। दुर्र यतीमे केदा करीमे दुर्र यतीमे केदा करीमे दुर्र यतीमे केदा करीमे दुर्र यतीमे केदा करीमे सदा आसरा है सोना मुस्तफा है। नारा सुनो बादशाह दे नाम दा हैदरी सलाम और दो काम इकट्ठे तो मैं नहीं कर सकता भाई पढ़ा ही मैं आप तो सुना ही मैं आप बाबे नहीद कादमी साहब ने उतों उठा के मेथे बिठाया ये मुंह लगे आके चुप करके बैठ अल्लाह हयाती रखे मेरे प्यारे भाईयन सुभान अल्लाह हैदरी सुभान अल्लाह। याद रखना जिस मकाम ते मिलाद मुस्तफा होंदा है मेरे सोने बादशाह का जिक्र होंदा है वो एक घर च भाईजान मिलाद होवे ना तो बरकत जी पूरे शहर च होंदी है
ہوں سینن بلند کرو میں شہر لکھے شہر کرنا چاہنا پوری توجہ کی بھائی او شہر جگتے آباد ہوندے جتھے مصطفیٰ دا میلاد ہوندے زندگی ہے زندہ رہو اللہ تعالی آیاتی دراز فرماوے وستے رہو شہر مکمل کرنا چاہنا کی بھائی او شہر جگتے آباد ہوندے جتھے مصطفیٰ دا میلاد ہوندے او شہر جگتے آباد ہوندے جتھے مصطفیٰ دا میلاد ہوندے او شہر جگتے آباد ہوندے جتھے مصطفیٰ دا میلاد ہوندے آمد جہدی خوشیاں من دی آمد جہدی خوشیاں منندی آمد جہدی خوشیاں منندی ذات خدا ہے سونا مصطفیٰ مل کے حیدری سلامت رہو جناب آباد رہو بطور مکتا جناب کی خدمت آخری عرض کرنا چاہنا مکمل طور چاہنا دیکھنا میرے پاس ہے جناب اللہ تعالی زندگی دراز فرماوے پوری طور چاہنا شوکت نیر جناب نو شعر سنانا چاہنا عظمت مصطفیٰ دا دھیان میرے پاس رکھنا ہے پوری طور کرنے بھائی نہیں جہاں تے حق دے صدف دا کوئی نشانی چند شرف دا زندگی ہوئے مولا تم سلامت رکھے بہت شکریہ قبلہ اے داری اللہ عزت فرماوے مکمل کرو کہ میں بھائی نہیں جہاں تے حق دے صدف دا کوئی نشانی جن شرف دا قرآن جہدی تعریف کیتے قرآن جہدی تعریف کیتے قرآن جہدی تعریف کیتے نازل تھی آئے سونا مصطفیٰ سلوات سرکار دی ذات ہو چاہا آل محمد مالک سلامت رکھے کافی زیادہ پڑھ لے اپنی مرضی نال اجازت ہے نات سنے نا جناب نو آواز شاہ جی تھوڑا جا کھولے سو مولا تو نہ جو مائک دا آواز کرو بارے دیگر درود محمد والے محمد کی ذات برادران اہل سنت نے سمجھنا ہے 12 جڑے اہل تشیع بیٹھے ہو تو سمجھنا ہے 17 میں سرکار دا ظہور پڑھنا چاہنا آ گیا زمین تے آمنہ دلال ہے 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 سارا جینا مرن جان ناد نال ہے توجہ ہے میرے پاس یا علی سلامت رہو اباب شاد رہو اس نات دی جڑی دوجی 70 ہے تھوڑی دعا دا صدقہ اس دوجی 70 تے جڑا فرسٹ انعام آئی وہ ضلع حفظ آباد چوں میرے مولا نے منو عطا کیتا ہے چونکہ تساں سرائکی تشریف فرماؤ اللہ حضرت فرماوے آ گیا زمین تے آمنہ دا لال ہے سارا جینا مرنا جائیں دے نام دے نال ہے میں پوری طور چاہنا فردیسانی سنانا چاہنا آ گیا زمین تے آمنہ دا لال ہے آ گیا زمین تے آمنہ دا لال ہے آ گیا زمین تے آمنہ دا لال ہے سارا جینا مرنا جان نال ہے سارا جینا مرنا جان نال ہے سج ستارے چند کا کشان دی روشنی یا علی زندگی دراز ہوئے اللہ عزت فرماوے بھائی جان سج سورج سج ستارے چند کا کشان دی روشنی
یہ کیا پوری توجہ چاہنا سج ستارے چلتے کہکشان روشنی سج ستارے چلتے کہکشان روشنی سج ستارے چلتے کہکشان روشنی میرے نبی دے پاک پیرا دا جمال ہے آباد و شاد رہوں بس اتنا فضائل کافی قبلہ بیٹھن میں کافی سارا پڑھ لے قصیدہ رہ گیا ادھار اگلی کہیں مجلس دے میں سنوے سا جی نا بابا جی قبلہ بیٹھن وہاں تو تاخیر نہ ہو جائے نا بزرگن اچھا چلو ٹھیک ہے قبلہ اچھا بسم اللہ سلامت رہو ایک صلوات سرکار دی ذات کیڑا جی حال خدا دی خدائی کدین خدائی دسایا نبی نے سکھایا علی نے زندگی ہوئے جیندے رہو مولا سلامت رکھے اے نری سلامت رہو عبادت شاد رہو اللہ حضرت فرماوے خدا دی خدائی کدین خدائی دسایا نبی نے سکھایا علی نے خدا دی خدائی کدین خدائی دسایا نبی نے سکھایا علی نے خدا دی خدائی کدین خدائی دسایا نبی نے سکھایا علی نے اتنا مون شادین دے دشمنان دا دسایا نبی نے مٹایا علی نے سلامت رہو لطف آ رہے ہیں جی میری نوکری دا راضی بیٹھے ہو سارے شیعہ سنی حضرات زندہ ہو سلامت رہو آباد و شاد رہو شاہ جی لطف نہیں آ رہا میں بار بار اچھا نہیں لگتا تو آواز کھول کے تو پھر چھوڑ دیو اصلا میں اپنے کھاڑے لگتا میں تجھے آواز اٹھا دیں دیو تو آپ سیٹنگ کرو عمران شاہ جی تھوڑی جی زحمت کرو اٹھو میرے بھائی ہیں سیٹنگ کر کے پھر چھوڑ دے بعد گھٹاونا نہیں اللہ حضرت فرماوے بسم اللہ اچھا ہون پیر سائن چھیڑنا نہیں حمدانی صاحب اللہ حضرت فرماوے میں قبلہ یکم محرم تو ہون تک چھٹی کوئی نہیں محرم میں اتنا سرائے کی تو سن بہتر جانتے جو کہ میں محرم ہونے نو تھا ہون تک 2 مہینے ہو گئے 2 مہینے اور آج 10 دن ہو گئے کوئی چھٹی نہیں 3 4 5 نوکریاں پنڈی اسلام آباد اٹک چکوال دیا مدرسہ پڑھنیاں تو اڈے ہی وقت ملتان مظفر گڑھ بہاولپور سفر بھی ہوندا ہے بہرحال اس ذکر دے وارثاں دا کمال ہے انہاں دی لجپالی ہے دسایا نبی نے سکھایا علی نے بھائی جان دسایا نبی نے پیر نہیں شاہ جی مٹایا علی نے اللہ سلامت رکھے اللہ تم سلامت رکھے بات سمجھ دے رکھن سونی جناب دی توجہ ہو گئی ایک اعتراض ہوندا ہے جو شیعہ علی نو رازق مندن نہیں میرا بھائی ایک غلط بات ہے یہ تیری غلط سازش ہے تیری غلط پلاننگ ہے شیعہ علی نو رازق نہیں مندے ساڈا بھی رازق او ہے جڑا واللہ خیر الرازقین ہے جڑا محمد تے علی جائے سردارہ نو بھی عطا کرن اللہ ہے رازق او ہے مالک او ہے پالک او ہے خالق او ہے توجہ ہے جی میرے پاس ہے اللہ سلامت رکھے اعتراض ہوندہ ہے شیعہ علی نو رازق مندن نہیں میرا بھائی اعتراض نہ کر میری گل سن میں کیا آکھنا چاہنا سارا کیا نظریہ عقیدہ کہ میں بھائی کدایا کیا ہے جو رازق علی ہے تے سارے زمانے دا پالک علی ہے کدایا کیا ہے جو رازق علی ہے تے سارے زمانے دا پالک علی ہے تے سارے زمانے دا پالک
علی ہے میں تے آکیا ہے جو رزق الہی منگایا نبی نے بنایا علی نے نعرہ سنو شاعری توڑا جلدی دے نال تعمیل کریں نا مضمون تو بڑا مفصل ہے لیکن توڑے حکم دی تعمیل میں وین شروع کیتا ہے بے سارے ہاشمی ہے وہ مرد چوات سجاد دی منزل بھئیے کیوں جے کچھ سردیاں بلدیاں بسم اللہ او جے کچھ سردیاں بلدیاں خیمیاں وچو پاگ پیو دی بننی جے کچھ سردیاں بلدیاں خیمیاں وچو پاگ پیو دی بننی سردیاں بلدیاں خیمیاں وچو پاگ پیو دی بننی سید بیٹھو جتنے مومن کیا سنی بیٹھو میں تو دکھائے جن سامنے غیرت پنج تن دی پنج تن دی وانج پیش کچاری تھئیے تیان شباب دے عالم وچ وہ جھوک کمر سجاد دے گئی سونی قبول ہے بسم اللہ کرنے نا حکم کرو نیاز حسین میں صدقے ہو جاما مولا مزدین رکھے جیندے سامنے غیرت پانتن دیون پیش کچائری تھی وہ تیان شباب دے عالم وچو جھوک کمر سجاد لے گئی منظور مجلس سے ہر آنکھی چھانجے مقصد عبادت نہ لوندہ ہے میں کوئی 5-7 منٹ اور پڑھ دا قبلہ شاید کاظمی صاحب تو حکم کیتا ہے علی زین العابدین دا ڈک سنا یہ میرا وہ امام ہے چوتھا امام حسین دی پاک دا وارث باقر العلوم دا پاک بابا پنڈی اسلام آباد آلے ہو سعادت و مومنین شیعہ سنیا ہو ایڈا نفیسہ میرا یہ امام بھائی جان میں کو توری روندی اکھی دی قسم اگر ہاتھ اچھ کلم پکڑے آنا کلم بھائی جن کلم پکڑن تے چوکھا زور لگ دے کلم پکڑن نال علی زین العابدین دیاں نازک انگلیاں تے چھالے پائے وے دے ٹھیک کلم پکڑن نال اگر چھالے پائے وے دے تو بات اے ذرا غور تا کرو انصاف تا کرو اوہ سجاد چاندے گلچ خاردار تاؤک ہتھاں چتکڑیاں اتکڑیاں پیراں وچ بیڑیاں بسم اللہ کرا اللہ تانوں سلامت رکھے
اور میں صدقے ہو جاواں تساں ہی قیدیاں کو ڈٹھا ہے میں ہی قیدیاں کو ڈٹھا ہے بھائی جان تساں معرفت والے سنیو میرا سلام ہے تہاڈی معرفت نو میں کو ممبر دی قسم ہے اے عام بیڑیاں نہیں جڑیاں بیڑیاں علی زین العابدین کو پوائیاں آنے انہاں نال خاردار کنڈے ہن تو میں صدقے تھے کربلا تو شام تک عظیم عالم دین بیٹھن بابا حسنین شاہ جی جتنے اہل سنت آئے بیٹھے ہو کربلا تو شام تک دا سفر چونکہ کربلا الگ ہے شام بہن دورے کربلا تو گھن کے شام تک جن دے پیریں جتی کو نہ ہائی میں صدقے ونجا دنیا دے کہے غم میں نہ رہو 5 محرم دا نہیں ہے علی زین العابدین کو ظاہر ملی ہوئی ہے بھائی جان توڑے اسے سرائکی علاقے چ میں غالباً ضلع لگے جی پردہ پیام جڑا میں آکے 5 محرم دا نہیں تو میرے امام کو ظاہر ملی ہوئی ہے مدنہ سے ایک بزرگ سید اٹھے میں نے واقع لگے شوکت نے یار میری ڈاری دا منظوری اللہ دا کریں تو حسین دا کریں آپ ڈسا شام چو ولن دے بعد سجاد کو ظاہر دیوان دی کیڑی لوڑ آئی شام تک نہ پیو پترہ کو کھا گئی آئی بسم اللہ کرا حضرکم من اللہ بسم اللہ 5 محرم دا نہیں ہے میں صدقے ہو جاواں ظاہر ملی ہوئی ہے عام ظاہر نہیں اتنی سخت ظاہر مسلمانہ باکر دے بابے کو دیتی ہے جو میرے امام دے جگر دے ٹکڑے باہر پیانن انہیں خون دے الٹی جو کیتی اس جگر دے ٹکڑے باہر آئے میرا 5واں امام محمد باکر موقع تے موجودن بابے دے جگر دے ٹکڑے ہتھاں تے جھلے بھائی جان میرے مولا علی زین العابدین پہلے بچلے دے ہتھاں تے اپنے جگر دے ٹکڑے کو ڈٹھے وقت آسمان دے پاسے ڈٹھے اس وقت بچلے دے پاسے ڈیک کے پیادن باکر بھامے میں سجاد کو ظلم دی ظاہر مل گئی ہے لیکن میں تیرا امام پیو چانا تو ایک واری شام لگاوانی میں صدقے تھی وہاں شام دا نام ہے باکر العلوم دی نام نکل گئی رو کے آدن بابا تو کو ظاہر ملی ہوئی ہے تورا جگر باہر پہ آندہ ہے یہ حالت ایک طرف دا چھوڑ کے میں شام ٹور ونیا میرے امام دی اکھیں چو رات ودی رات رو کے آدن میں تیرا امام پیو آن میں نام پہ بیریندا این واسطے میں سجاد تے باکر کو شام پہ بیرینا آسا سیدان دے پرنالی ماں فضائے تے موت آ گئی ہے میں کو اپنی موت دی کوئی پرواہ نہیں لگاوان اندے تے اوکھا وقت تے ساڑیاں پھپیاں ماما دے نال درباراں بازاراں چرول دی رہی ہے بس بابے دے حکم دی تعمیل کر کے میرا امام ٹر پائے بھائی جان دوجے پاسے کیڑا منظر ہے تو سن چکے سرائکی علاقے دے بندے میں لفظ پہ آدھا 18 بھیراما دی بیوارس بھین دی کبرے صدقیوں ونجا بی بی راضی ہوئے 18 بھیراما دی بیوارس بھین دی کبرے تے میری سین جناب فضادہ میری آقا زادی دی قبر تے بھائی جان متھا ہے قبر تے متھا ہے جناب فضادہ بی بی زینب دی قبر تے متھا ہے جناب فضادہ قبر تے متھا رکھ کے پئی آدھی علی دی میں کو اپنی موت دی پرواہ نہیں سوچے دی یہ کچھ جان رون دی توں پیاں جو لوگ تو آکو تانے ڈیسن کنیز مدینے علیہ سیدان دی آئی تے رول کے شام دے راہاں چمار گئی ہے عجرکم من اللہ رول کے شام دے راہاں چمار گئی ہے شالا خیر ہوئے میں حقلہ مرین دی رہیاں سڑیں دی رہیاں ہون تک نہ سجاد آئے نہ باکر آئے انہوں باکر سردار دے پاند موقعیان فضا دے ڈکھا وین میرے پیر سجاد دے بچڑے باکر سنیں یہ ڈکھا وین قبر تے متھا رکھ کے پئی نہ سجاد آئے نہ باکر آئے فضا دا متھا دا ہانا قبر نال میں صدقے تھی وہاں امام محمد باکر فضا دا مونڈا ہلا کے آدھا ہے گلے نہ دے میں آ گیا متھا اس قبر نال ڈٹھا کون آس قبر تو متھا چاہ کے پئی آدھی ہے سجاویں جے آ گیا ہے نا تب باقی حال میں بعد گنساں پہلے ماں کو ایڈاس تیریاں اکھیں دی رات رک گئی ہے عجرکم من اللہ تیری اکھیں دی رات رک گئی ہے جناب باکر دی آواز آدھی ہے ڈاڈی سجاد نا تیرے سجاد دا پتر باکر نا بھائی جن باکر دا نام آئے آدھی وقت میرے سامنے آ میں دیکھا تیری ڈاڑی کیویں لتھی ہے بابے در اللہ دربارہ بسم اللہ وقت میرے سامنے آ میں دیکھا تیری ڈاڑی کیویں لتھی ہے دربارہ بازاراں چرولداراں ہیں باکر میں صدقے ہوں ونجا مٹی تے بہ گئی جھولی بنائی آدھی باکر میری جھولی سمپو باکر سر رکھے دیر تک متھا چمدی رہیے ڈاڑی تے بوسے دیندی رہیے متھا چمدے
داڑھی چمدے چمدے اچھی رنی ہے ڈھا نکلی ہے رو کے آدھی ہے ہون ڈس میرا سجاد کیوں نہیں آیا ہون ڈس میرا سجاد کیوں نہیں آیا وقت جواب دیتا ہے آپ اچھا سمجھ گئی ہاں سکی ڈاڑی زہرا سڈے ساوت لگا ویا میں نوکر جو ہم جنا فضا کے نا میں نوکر جو ہم ممبر دی قسمیں طلب کی اٹھائے باکر فضا دی جھولی چوں فضا دے گل اچ وہیں پا کے آدھے ڈاڑی گلے نہ دے میرے شام دے قیدی بابے کو زہر مل گئی ہے زہر دا نام آئے تو سامی سونی کی تھی ہے لیکن فضا دی بلند ہائی تلیاں ٹیک کے اٹھئے آسمان دو رے کیا دیا میرا اللہ کی وجہ مسلمان ہیں میرے درباراں تے بازاراں دے تھکے گزار دیتی نے شام چولن دے بعد سجاد گزار دیوان دی کیڑی لوڑ آئی وہ کتا شام کھا گئی آئی میں صدقے ہو جاما دنیا دے کہیں غم میں نہ رو طویل مضمون بس ختم کرے نا بس 4-5 منٹ میں دو دکھائے بھائی جان اتنا آدھا بی بی زینب دی قبر تے جناب فضا کو موت آ گئی ٹر گئی دنیا تو باکر اکھیں تے ہاتھ رکھے نبز تے ہاتھ رکھے انہا للہ و انہا الہ راجعون ان غربت دکھائے ہک میری سین زینب دی قبر ہے جناب فضا دا میت ہے باکر نال مستور کوئی نہیں ہمیں صدقے تھیما ڈاڈی زینب دی قبر نال فضا دا میت رکھ کے راہ چوان کھڑوتا ہے مقدمین مدہ پردے ہونے آئین ایک کافلہ پیا گزر دا ہاں حقل ماریو کافلے آلے آؤ میں مسافروں پردیسیوں میری مجبوری یہ ہے جو میری شریف ڈاڈی مر گئی ہے اس تو وڈی میں باکر دی مجبوری یہ ہے جو میرے نال مستور کوئی نہیں جیڑی میری رلی ہوئی ماں کو غسل دے واوے مقدمین پرانے مدہ پردے ہونے آئین ایک کافلہ رک گیا ان کافلے بھائی جان 9 مرد 7 مستورہ ہن ان آگ کے جناب فضا کو غسل دے وایا 7 مستورہ غسل دے بعد کفن دے بعد جنازہ تیار قبلہ صاحب بہتر جاندن بابا حسنین نقوی صاحب جو میں مضمون نو کتنا گھٹ کر چھوڑے مختصر کر چھوڑے غسل مل گیا عام مستور ناہی بھائی جان آخر محمد دی دھی دی نوکر آئی سیدان دے ویڑے دی کنیز آئی ڈاڈا سونا روحانی چہرہ اے مستورہ رونیاں دیکھے نا چہرہ جناب فضا دا روندیاں بیان رو کے پیاں دیاں اللہ دی کائنات دیچ اللہ جانے کیڑی وڈی بے وارث ہے جیڑا سونا تیرا مہم پیا لگ دے جیڑا سونا تیرا میت پیا لگ دے آج تیرے میت وین کر کے روان علی تیری کوئی دھی ہوویا تیری کوئی بھین ہوویا جیڑا دھیاں تے بھینا دا نام آئے نا محمد و آل محمد دی محبت دنیا تو چنن آلے جیندے ہوندن دھیاں تے بھینا دا بھائی جان نام آئے نا فضا دا میت تڑپے آواز دیا میں کو تانے نہ دیو تانوں کیا پتا میریاں زینب تے کلثوم جیاں دیاں ہیں میں فضا دے حسن تے حسین جے پترن میں فضا دے عباس جے لالم صدقے ونیا آج رکھو میرا اللہ کیا روانیت جی مجلس اللہ مرحومہ سید آدھی دے درجات بلند کرے مولا سادات دے ویڑے کو وستے رکھے جوڑ سلامت رمن کاظمی صاحبان دے میں صدقے تھی وہاں بس ختم کرے نا این پی آئی جناب فضا دا میت پیچھے لگی ہے 9 مردان دی صاف باکر مولا جنازہ پڑھاون واسطے کھڑن اچھا بزرگ مدہ آدھے ہونے ہیں کہ انہاں 9 مردان تے 7 مستورہ ہیں چی جناب فضا دے پوتر تے جناب فضا دیا نوہان انہاں نو پتہ نہیں جو ساری ماں دا میت ہے مسافرہ سمجھ کے پردیسین سمجھ کے یہ جنازہ پہ پڑھ دیں ان پہ میت باکر مولا جنازہ پڑھاون واسطے کھڑیں توڑے میری رسول دی شریعت دا مسئلہ ہے شیعہ سنیاؤ میت دے وارث کو اجازت بزرگوں کی دیویں دی ہے مولانا صاحب جڑے جنازہ پڑھویں دیں مولوی صاحب وہ رسا کو اجازت گھندن تے وقت جنازہ ہوندہ ہے یہ شریعت دا مسئلہ ہا امام محمد باکر اپنے ہنیوں سنبھال کے نا اکھی پہنچ کے کروٹ تبدیل کی تھی بھائی جان سجے پاسو کھڑا ہا یہ جڑے پیچھے صف لگی کھڑی ہے نا سجے پاسو کھڑا ہا فضا دا وڈا پتر داؤد انہیں کو پتہ نہ جو میری ماں دا بیعت ہے وہ تو پردیسن مسافرہ غریبہ سمجھ کے جنازہ کھڑا پردہ امام کو تو پتہ ہے نا امام اپنے آنسو سنبھالے داؤد دے پاسے ڈٹھے داؤد پاسے دے کے پیادن داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑھا کوشش کرائی جائی زندگی دا کوئی پتہ نہیں زندگی ہوئے توڑی
داؤد حیران ہو کے آدھا ہے میری ماں، جوان محدود ایکشن، داؤد حیران ہو کے آدھا ہے میری ماں، باکر دی آواز آن دی ہے داؤد سنجان کوئی مسافرہ نہیں تیری ماں فضا ہے، پنڈی اسلام آباد آلیا فضا دا نام آیا ہے، ابالے قدم چاہ کے بھائی جان جلدی دے نال ماں دے میت جھن پائے، منہ تو کفن ہٹایا ایسے، منہ تے مورا کے پیادہ اکھیں بھال میں تیرا وڈا پتر داؤد تو جی میں بسم اللہ کرا دنیا دے کہے غم میں چنہ رو میں اکھیں بال میں تیرا وڈا پتر داؤد جناب داؤد نے وین کی تین جناب فضا دا میتر پہ بھائی جانو ہن لفظ سنائے ہولی ہولی آواز آدھی ہے ہن تو پیاد ہے میں تیرا وڈا پتر داؤد پتروں ویلے نامے جڑا زینب دی چادر لٹی دی رہی ہے پتروں ویلے نامے جڑا سکینہ دے دیر اللہ دے رہن پتروں ویلے نامے جڑا شبیر دے گالتے تیرا ضربہ حضرکم من اللہ حضرکم من اللہ بسم اللہ صدقے ہو جاؤں میں قربان ہو جاؤں میت پتران دے حوالے کیتا اس جنادہ پڑھائیں اس فضا دے پتران دے حوالے میت کر کے میرا باکر مولا ٹر پائن بھائی جان انہوں مولا علی زین العابدین کو زہر ملی ہوئی ہے غریب دی کیڑی حالت ہے میرا چوتھا امام طرف دائے کہیں کہ ویلے شام دے پاس منہ کریں دیں شام دے پاس منہ کر کے آدن باکر جلدی میں کو زہر کھا گئی ہے قربان تھی وہاں دنیا دے کہا میں چنہ رو باکر دے پان مک گئے میرے امام نے وائن کیتا ہے باکر سامنے آ گئے سر چڑھائے کریمی دکھائے سیدان دی شاید کاظمی صاحب سید آدھا میں کو ممبر دی قسم ہے توڑے نہ اٹھی سنگ دا زہر کھا جو گئی اس شام کھا گئی اس پتران بھراما بابے دی موت کھا گئی اس پھپی دا بازار چرنا مکا گیا اس میں قربان ہو جاؤں توڑے نہ اٹھی سنگ دا بڑی مشکل دے نال تلیاں دا سارا گھن کے میرا چوتھا امام اٹھائے بائیں دراز کر کے باکر کو ہانا لا کے عدل سب تو پہلا میں تو آکھی چما جنا کی نال فضا دا موڑے کھائے حضرکم من اللہ حضرکم من اللہ جنا کی نال فضا دا موڑے کھائے سجاد مولا دیا باما باکر دے گالیچ باکر دیا باما سجاد دے گالیچ ایک بائے دے گالیچ بائیں پاک وین کر کے ودے روندین وین کر کے ودے روندین انجے روندے باکر دیا باما چون سجاد مٹی تے جھن پوین میرے پنجویں امام بابے نو چائے چاہ کے بستر تے سمایا ہے اور سیدہ امتی آؤ شیعہ سنی آؤ علی زین العابدین دی زندگی دا آخری وقت آئی ترائے دفعہ میرے امام دا سجا ہاتھ اٹھائے ترائے دفعہ سینے چ لگائے انہی سمجھ میں جتنے سید بیٹھے ہو توڑی دادی دا دکھ پیا پردہ سر چوائے ترائے دفعہ سینے چ لگائے ترائے دفعہ کھائے سا ہائے زینب ہائے شام صدقے صدقے بسم اللہ کرو ہائے زینب ہائے شام جنا تریجی دفعہ کہے ہائے زینب ہائے شام میرے چوتھی امام دیا رات رون دیا کھیں بند ہو گئی ہیں باکر دی آواز آن دی انہا للہ و انہا الیہ راجعون حقل مار کیا دا میریاں پھپیاں میریاں ماما میریاں بھیڑی میریاں بھر جائیاں چل دیا میرا شام دا قیدی بابا مر گئے حضرکم من اللہ حضرکم من اللہ مستورات آئے وین شروع کیتے کوئی بی کوئی وین کوئی بی کوئی وین مستورہ وین پہ یہ کریں دین زوجہ سرکار سجاد جناب فاطمہ بنت حسن باکر دی پاکم پتر کو ہاں لا کے آدن یتیم ہو گئی ہیں شام نہ قیدی بابا ٹر گیا ہاں ماں میرا بابا ٹر گئے بی بی آدھی باکر میں تیری ماں ہاں کربلا تو کہن کے شام تک تیرے پیو دی کن تے ہوں دے ظلم اکھی نہ لے دی رہی تیرے پیو دی کن تے ہوں دے ظلم دے دی رہی انہیں تے غسل دیوان ہے جڑا غسل دی ویسے میں تیری ماں ہاں تینو حکمن پیا دیا چند چیزاں دا خیال ضرور رکھے باکر دیا دیا ماں کیڑیاں چند چیزاں اچھا رونی ہماری سین تے روکے پیا دیں بی بی دل میڈا باکر پتار حیاتی ہوئی
واہن جت جت گھس زنجیراں دے اتھے ہولے پانی سیدہ دیا دیئے تیرا بابا بلا زخم جی کرا آتنا واہن جت جت گھس زنجیراں دے اتھے ہولے پانی جت جت گھس ہے وہ رسیاں دے اتھے ہولے پانی ختم مجلس سال سوا اتنا ماتم بی بی آدل بہو خیال رکھے اندھے پیراتے وہ تے ہاتھ نال آرام دے لاوے وہ 1400 میل جو پیدل ٹریا ہے نہ پیورے زخم ہے